بسم الله الرحمن الرحيم. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. الحمد الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدًا عبده ورسوله. اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم ثم صل عليه. أعوذ بالله من الشيطان الرجيم. يا أيها الذين آمنوا قوا أنفسكم وأهليكم نارا. واجب الاحترام سامعین حضرات، ہر قسم دی حمد و ثنا کبریائی بڑائی اللہ احکم الحاکمین دی با برکت ذات واسطے خاص. درود و سلام امام الانبیاء حبیب خدا
محبوب کبریا آمنہ دلال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی دی صاحبو عمومی طور تے ملک پاکستان اندر خصوصاً اے شکوہ اور شکایت بہت عام ہے کہ والدین علماء کولوں خطباء کولوں محدثین دے سامنے اے بات پیش کرتے ہیں کہ ساڈی اولاد ساڈی نافرمان ہو چکی ہے، تسی انہاں نوں کوئی انج دی گل دسو، کوئی بات سمجھاؤ کہ ساڈی اولاد ساڈی فرما بردار بن جائے۔ یقیناً گل بالکل سیدھی سیدھی ہے، اگر اپنی اولاد کی تربیت قرآن اور حدیث کے مطابق کیتی جائے تو ایسی اولاد والدین دی فرما برداری ہو سکتی ہے، نافرمان نہیں ہو سکتی۔ اور اے دے اندر شک کوئی نہیں، ہون تک اپنی اولاد نو فرما بردار تو بنا نہ سکیا تے مولوی کنج بنائے گا؟ بیٹا یا بیٹی ہے، تربیت او ہوئی ہے جڑی تربیت ماں باپ کو بچہ حاصل کرتا ہے۔ بچپن دے اندر ماں باپ جڑی تربیت کرنگے اثر ہوندا ہی ہوندا ہے۔ تو اس واسطے کوشش یہ کرنی ہے کہ اللہ ذوالجلال نے اگر اولاد عطا فرمائیے، میٹھا میوہ عطا کیتا ہے، اگر اینا دی تربیت قرآن اور حدیث دے مطابق کرانگے تے والدین دی نافرمانی والے جراثیم ختم ہو سکتے نے، پھر نافرمانی نہیں ہو سکتی۔ میں انشاءاللہ الرحمن آج دے اس عظیم و شان خطبہ جمعہ دے اندر میں چاہاں گا کہ اولاد دے حقوق جڑے اللہ اور اس دے رسول نے والدین دے ذمے لگائے نے، اونا دا تذکرہ قرآن و حدیث دے مطابق کیتا جائے۔ پروگرامہ تے جلسیاں تے جانیاں لوگ آندے نے قاری صاحب عظمت والدین بیان کرو، ماں باپ دے حقوق بیان کرو، تاکہ اولاد سن کے ساڈی فرما بردار بن جائے، نیک بن جائے، رائے راستے آ جائے۔ بے عین ہی آج والدین دے ذمے جڑے اولاد دے حقوق نے او اسی کس طریقے نال ادا کرنے نے اور کیڑے حقوق نے؟ سب تو پہلے نمبر تے بنیادی عقیدہ بنا لو، اولاد جدو منگنی ہے رب کولو منگنی ہے تے نیک منگنی ہے۔ سب تو پہلی بات اولاد اللہ ذوالجلال کولو منگنی ہے، اللہ تو علاوہ کوئی اولاد نہیں دے سکتا، اے پکی بات ہے۔ اللہ ذوالجلال دے علاوہ کوئی بیٹیاں کوئی بیٹے نہیں عطا کر سکتا۔ آئیے ذرا رب العالمین دا قرآن سماعت فرمانا، اور اللہ ذوالجلال دا قرآن ترجمانی کر رہے ہیں۔ اللہ ذوالجلال فرما دینے، اے میرے محبوب پیغمبر جناب محمد
صلی اللہ علیہ وسلم اپنی زبان نبوت جو اعلان فرما دیو اللہ فرماندے نے یا ایھا الذین آمنوا قوا انفسکم واہلیکم نارا۔ اللہ ذوالجلال اپنے قرآن دے اندر اس بات دا اعلان فرما رہے ہیں ہن اولاد لین دی خاطر اگر کسی نے بیٹا حاصل کرنا ہے اولاد لین دی خاطر قبراں تے جا کے ٹکراں نہیں مارنیاں، اولاد لین دی خاطر کالے علم دے تویز نہیں کروانے، اولاد لین دی خاطر اپنی بیوی کولو ایسے جرائم نہیں کروانے جنہ دا شریعت دے اندر کوئی جواز نہیں موجود۔ ہن انہیں اولاد لینی نا، اولاد دل تے ہر بندے دا ہی کردا ہے کہ اللہ ذوالجلال مینوں اولاد عطا فرمائے۔ اولاد لین دی خاطر کدی کسے بیری تھلے جا کے چنی وچھا رہا ہے، اولاد لین دی خاطر کدی درختاں دے نال جا کے جھولے بن رہا ہے، اولاد لین دی خاطر در در تے جا کے ٹکراں مار رہا ہے، اولاد لین دی خاطر کدی کسے دے کول جا کے تعویذ حاصل کردا ہے، دم کرواندا ہے، اولاد لین دی خاطر بڑیاں بڑیاں اے برائیاں دے وچوں گزر جاندا ہے۔ رب ذوالجلال دی قسم اٹھا کے کہنا وا طریق اسلام دا مطالعہ کر کے ویکھ لو، جب تک عرش والا رب نہ چاہے، جب تک رب العالمین اولاد دین تے نہ آئے، سارا جہان بھی مل کے کسے عورت دی گود نو ہریا کر سکتا نہیں کر سکتا۔ اے رب العالمین دا نظام ہے، اللہ ذوالجلال نے ایک قانون بنایا ہے، ایک چابی اولاد دے کارخانے دی رب العالمین دے کولے۔ آئیے ذرا غور فرمانا، اللہ ذوالجلال دی قسم ہے جنہ لوگاں نے اولاداں منگیاں نے سب تو پہلی بات بنیادی عقیدہ بنا لو، اولاد جدو منگنی ہے رب کولو منگنی ہے تے نیک اولاد منگنی ہے۔ حضرت ابراہیم علیہ السلام اللہ ذوالجلال دے سامنے ہاتھ جھک لینے تے اپنی زبان چواندے نے ربی حب لی من الصالحین، عرشاں والے ربا مینو بیٹا عطا فرما تے بیٹا مینو نیک عطا فرما۔ حضرت ابراہیم نے رب العالمین دے کولوں سوال کر لے آئے، اے دے حضرت ابراہیم نے آئیے ذرا تیری ملاقات اللہ دے کو ہور نبی نال کروا دیواں جنوں حضرت زکریا علیہ السلام کیا جاندا ہے۔ سورت مریم تے حضرت زکریا دعا کر رہے نے ربی حب لی من لدنک ذریۃ طیبہ انک سمیع الدعاء۔ عرشاں والے ربا میں تیرے کولو بیٹا او دو مانگ رہا وا جدو میری زندگی دی شام ہو گئی ہے۔ عرشاں والے ربا میں بڑھا ہو گیا وا، ہڈیاں کمزور ہو چکیاں نے، میرے والاں دے اندر سفیدی آ گئی ہے، پر حضرت زکریا آمدے نے عرشاں والے ربا میرا ایمان ہے اولاد جدو بھی عطا کرنا ہے تے تو اپنی رحمت نال عطا کرنا ہے۔ اے تے اللہ ذوالجلال دے حضرت زکریا علیہ السلام نے آئیے ذرا اللہ ذوالجلال ہونا اپنے نیک بندیاں دا اپنے ولیاں دا تذکرہ فرما رہے نے۔ سورہ الفرقان اللہ ذوالجلال فرمان دے نے ربنا حب لنا من ازواجنا وذریاتنا
ذریاتنا قرۃ اعین وجعلنا للمتقین اماما۔ اللہ ذوالجلال فرماندے نے میرے نیک بندے میرے کولوں سوال کردے نے عرشاں والیا ربا سانو اولاد عطا فرما تے نیک اولاد عطا فرما، سانو عرشاں والیا ربا نیک بیویاں عطا فرما، اور جیڑی اولاد تو عطا کیتی ہے انہاں نو ساڈیاں اکھاں دی ٹھنڈک بنا۔ ہن پتہ اے لگا کہ حضرت زکریا نے اولاد منگیے تے آپ منگیے، اور اولاد منگیے تے عرش والے رب کولو منگیے، اور اولاد دا سوال کیتا ہے تے نیک اولاد دا سوال کیتا ہے۔ حضرت زکریا نے بیٹا منگیا تے نیک منگیا، ابراہیم خلیل اللہ نے بیٹا منگیا تے نیک منگیا۔ اللہ ذوالجلال دے نیک بندے ولی رب العالمین دے اولاد دا سوال کر رہے نے تے نیک اولاد مانگ رہے نے۔ آئیے ذرا غور فرمانا، اللہ ذوالجلال دی قسم رب العالمین تو علاوہ کوئی اولاد نہیں عطا کر سکتا۔ اللہ ذوالجلال اپنی مرضی والا ہے اور رب العالمین اپنے اختیار والا ہے، جے دین تے آوے تے نا جڑا منگے اللہ انہوں بھی عطا کر دے وے، تے جے نا دین تے آوے نبی مانگ دے رہن تے اللہ پھر بھی نہ عطا فرماوے۔ اے مرضی اللہ ذوالجلال دیئے، اور اس واسطے اس بات نو نوٹ کر لو، وہ شروع تو بنیادی اے عقیدہ بنا لو، اور اللہ ذوالجلال دی قسم ایسا عقیدہ ہونا چاہیے۔ آئیے ذرا میں پھر اپنی محبت دا اظہار کر دیا اور بنیادی عقیدہ شروع اندر بیان کر دیوا۔ میرے اللہ جیا نہیں ہور، میرے اللہ جیا نہیں ہور، میرے داتا جیا نہیں ہور، جے تو بن جائے منگتا اس دا آوے نہ تینوں تھوڑ، میرے اللہ جیا نہیں ہور، میرے داتا جیا نہیں ہور، اوہ رزق تو او دا کھاوے بندیا، رزق تو او دا کھاوے بندیا، گیت کسے دے تو گاویں بندیا، سب دا داتا عرشاں اتے تو لبدا پھرے لاہور، میرے اللہ جیا میرے داتا جیا میرے مولا جیا نہیں ہور، جے تو بن جائے منگتا اس دا آوے نہ تینوں تھوڑ، میرے اللہ جیا نہیں ہور۔ آئیے ذرا رب العالمین دا قرآن سے ماد فرمانا، اللہ ذوالجلال فرماندے نے یا ایوہ الذین آمنوا قوا انفسکم واہلیکم نارا۔ اللہ ذوالجلال اپنے قرآن دے اندر اعلان فرما رہے ہیں، ہن جڑا موضوع میں بیان کرنا چاہنا وا، ہن اولاد دے حق ماں باپ دے ذمے نے جڑے انہاں نے ادا کرنے نے۔ سب تو پہلا حق ذرا نوٹ فرما لو، اولاد دا حق اے اگر اللہ ذوالجلال بیٹا عطا فرمائے تے رب نو ناراض نہیں کرنا، اگر اللہ ذوالجلال بیٹی عطا فرمائے تے پھر آپ ناراض نہیں ہونا۔ پہلا حق ہے
اور پہلا حق ذرا غور کر دے جانا، اللہ ذوالجلال دی قسم ہے اگر اللہ کسے نو بیٹا عطا فرما دے وے او بیٹے دی خوشی اندر بڑیاں بڑیاں برائیاں کر جاندا ہے، بڑے گناہ کر جاندا ہے۔ اللہ نے بیٹا عطا فرمایا، انہیں اپنے مکان دی چھت تے سپیکر لگا کے لوگاں نو گانے بھی سناندا جا رہا ہے۔ اللہ ذوالجلال نے بیٹا عطا فرمایا، ایک گود پرائی دی رسم بھی کردہ جا رہا ہے۔ اللہ ذوالجلال نے نو بیٹا عطا فرمایا، انہیں 2 من لڈو لے کے لوگاں دے اندر تقسیم کر دیتے نے۔ اللہ ذوالجلال نے بیٹا عطا فرمایا، ایک خوشی دے اندر آکے ٹول ٹمکا بھی کردہ جا رہا ہے۔ اللہ ذوالجلال نے نو بیٹا عطا فرمایا، ایک قدم قدم تے اللہ ذوالجلال دی نافرمانی کردہ جا رہا ہے۔ حالانکہ جائدہ ایسی جس رب العالمین نے بیٹا عطا فرمایا اس مالک دا شکریہ ادا کردار شامالیا ربا آج تو میں نو بیٹا عطا کیتا ہے، پتہ لگا اس بندے نے سارا کچھ کر لیا ہے لیکن اس بندے نے حقیقہ پھر بھی نہیں کیتا، پیارے پیغمبر علیہ السلام دی سنت تے عمل نہیں کیتا۔ بہقی شریف دی روایت ہے، میرے آقا فرماندے نے پیارے پیغمبر علیہ السلام نے اس بات تو آگاہ کر دیتا ہے۔ آقا فرماندے نے فَحُقُّ عَنِ الْغُلَامِ شَاتَئِین، اگر اللہ ذوالجلال نے تینوں بیٹا عطا فرمایا تے بیٹے دی خوشی انج کریا کر، 2 جانا اللہ ذوالجلال دی راہ دے اندر قربان کر دیا کر، 2 بکرے کر دیا کر۔ اگر اللہ ذوالجلال نے بیٹی عطا فرمائیے پھر 1 جان اللہ دے رستے اندر ذبح کرنی ہے۔ والدین دے ذمہ اولاد دا جڑا پہلا حق ہوئے عام کہ اگر اللہ ذوالجلال نے اولاد عطا فرمائیے تے اللہ دا شکریہ ادا کرنا چاہیے ہے۔ اللہ نے بیٹا دے دیتا تے رب دا شکر ادا کرنا ہے، اللہ نے بیٹی دے دیتی ہے تے انج دے الفاظ نہیں بولنے، میں پتہ نہیں کس عورت دے نال نکاح کر لے آئے، میرے نکاح دے اندر آئیے پتہ نہیں کس خاندان دی عورت ہے، اے تے بیٹیاں نو جنم دین دی جا رہی ہے، تیاں ہی جمی جا رہی ہے اور اے بندہ اپنے گھر والیاں نال ناراض ہو جاندا ہے اور طرح طرح دے شکوے تے شکایت کردہ جاندا ہے۔ اللہ ذوالجلال دی قسم ہے کہ یہ سساں دی طبیعت عجیب ہوندی ہے، ایک بیٹی ہوئی ہے دوسری بیٹی پیدا ہوئی نا، ہون بیٹی اللہ ذوالجلال نے عطا فرمائی ہے، ماں بیمار ہے پریشان ہے، ہون اے ساس گلاں کر رہی ہے میرا پتر تیاں چوکا ہی رہ گیا ہے، اے تیاں ہی جمی جا رہی ہے اور ساس ایسی الفاظ بول دی ہے وجہ تو او بیچاری پریشان ہو جاندی ہے۔ حالہ انہوں سوچنا چاہیے جیڑی بول رہی ہے میں تے عورت دیا مینوں بھی کسی عورت نے جنم دیتا ہے، اپنی مرضی دا کوئی مالک نہیں ہوندا۔ اللہ ذوالجلال دی قسم ملک پاکستان دے اندر انج دا معاشرہ ہو گیا ہے، قدم قدم تے برائی عام ہے، نیٹ کھولو تو انہوں پتہ لگے گجرانوالہ دے اندر ایک بدبخت نے امام دے ڈاکو نے اے آواز لگائی ہے میں تویز بنا کے دیاں گا، جیڑی عورت آئے گی بیٹی نہیں پیدا ہوئے گی بیٹا پیدا ہوئے گا۔ اس بے ایمان نے امام دے ڈاکو نے آواز لگا دیتی ہے اور انہی جال دے اندر آکے انہیں 300 عورت دے نال بدکاری کر لئی ہے، 300 عورت دے نال بدکاری کیتی ہے۔ رب ذوالجلال دی قسم ہے اے تیرے عزت دے ڈاکو نے تیری عزت دے پائی وال نہیں بن سکتے، اے تیری عزت دے ڈاکو، اے تیری دولت دے ڈاکو، اے تیرے ایمان دے ڈاکو، اے تیری حیا دے ڈاکو، تیرے غیرت دے ڈاکو نے۔ رب العالمین نے اپنے قرآن دے اندر اعلان کر دیتا ہے جڑا اس مالک نو چھڑ کے جائے گا وہ ذلیل ہوندا جائے گا، اس واسطے
اگر رب العالمین نے اولاد عطا فرمائی ہے سب تو پہلا حق کیا اللہ ذوالجلال دے سامنے ہاتھ چک لینے نے عرشاں والے ربا تو مینوں بیٹا عطا فرمایا بیٹی عطا فرمائی میں تیرا شکر ادا کرنا وا آئیے ذرا صحیح مسلم دی روایت نوٹ کرنا حضرت ابو ہریرہ کہہ دو رضی اللہ تعالی حضرت ابو ہریرہ بیان کر دینے پیارے پیغمبر علیہ السلام نے فرمایا جدو کوئی بندہ دنیا تو فوت ہو جاندہ ہے مر جاندہ ہے اس دنیا تو چلا جاندہ ہے اس بندے دے اعمال دا سلسلہ منقطع کر دیتا جاندہ ہے اعمال دا سلسلہ بالکل بند کر دیتا جاندہ ہے سوائے تینہ چیزاں دے جگہ دے پیر علیہ السلام نے فرمایا میرے آقا فرمان دینے سادہ کا دن جاریہ اے بندہ دنیا تے رہ کے اپنے ہاتھ نال جڑا صدقہ کر کے گیا چلائے اللہ ذوالجلال قبر دے اندر اس بندے نو اجر عطا کر دے رہن گے اور میرے آقا فرمان دینے دوسرے نمبر تے اے بندہ دنیا تے رہ کے لوگاں نو کوئی علم دس گیا قرآن پڑھا گیا حدیث سنا گیا بندے جنی دیر تک عمل کر دے رہن گے اللہ قبر دے اندر انو سکون عطا کرنگے اللہ ذوالجلال انو قبر دے اندر ثواب عطا کر دے رہنگے آئیے ذرا غور فرمانا میرا آج دا موضوع جیڑا ہے اللہ ذوالجلال دی قسم پیارے پیغمبر علیہ السلام نے فرمایا اے فوت ہو گیا اے دا بیٹا یا اے دی بیٹی دنیا تے زندہ ہے مسجد دے اندر مؤذن نے اذان پڑھیے اے بیٹا جلدی نال مسجد دے اندر آکے نماز پڑھنی شروع کر دیندہ ہے کدی سجدے دی حالت اندر آندہ سبحان ربی العالی کدی اللہ نو کہندہ سبحان ربی العظیم ہونے دا باپ قبر دے اندر ہے کفن بھی قبر دے اندر ہے اے دا نام بھی مٹی دے اندر ہے اللہ ذوالجلال نے نبی نے فرمایا اے نماز پڑھ رہا ہے اللہ ذوالجلال قبر دے اندر باپ نو اجر عظیم عطا کر دے جا رہے ہیں ماں باپ دا اولاد تے حقیہ کہ انہاں دی تربیت جدو کرنی ہے قرآن تے حدیث دے مطابق کرنی ہے اپنی اولاد نو جدو بھی سمجھانا ہے دین دے بارے سمجھانا ہے آئیے ذرا غور فرمانا اگلا حق کیڑا ہے پیارے پیغمبر علیہ السلام نے فرمایا جی اللہ ذوالجلال نے بیٹا دے دیتا ہے بیٹی دے دیتی ہے تو انہاں دا نام سونا رکھنا ہے کی کرنا ہے اے حقوق بڑے سنن آلے نے چودھری فاہد صاحب نے میرے ذمے اے موضوع لگایا کر صاحب جمعے دے اندر اولاد دے حقوق جڑے والدین دے ذمے نے او بیان کرنے نے اگر اللہ ذوالجلال نے اولاد عطا فرمائیے تو انہاں دے حق کی نے ماں باپ نو کرنا کی چاہیے میرے آقا علیہ السلام نے فرمایا اگر اللہ نے بیٹا بیٹی عطا فرمایا تو انہاں دا نام چنگا رکھنا ہے نام سونا رکھنا ہے اور پیارے پیغمبر علیہ السلام دے صحابی حضرت ابو موسیٰ شری رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے اللہ ذوالجلال نے مینوں بیٹا عطا فرمایا میں اپنے بیٹے نو اٹھا کے جلدی نال پیارے پیغمبر علیہ السلام دے کول لے گیا وہاں پتہ لگا اللہ ذوالجلال بیٹا عطا فرمائے تے انہوں پتہ اس تو بعد اپنے کرو بندہ باہر لے جا سکتا ہے کوئی حرج نہیں آج طرح طرح دیاں رسمہ کیتیاں جاندیاں نے اللہ نے مینوں بیٹا عطا فرمایا ایڈی لمبی چھری نے بیٹے دے سرانے رکھ دیتی ہے اور اپنے دروازے تے پتے لٹکا دیتے نے کس وجہ تو جی میرے بیٹے نو کوئی ہوائی چیزاں نقصان ہی نہ پہنچا دینا اوہ کملیا سوچیا کر جس مالک نے بیٹا عطا فرمایا حفاظت بھی آپ ہی کر لوے گا حضرت ابو موسیٰ شریف بیان کر دینے میں پیارے پیغمبر علیہ السلام دے کول اپنے بیٹے نو لے گیا وہاں اللہ دے نبی نے اپنے منہ چو گھٹی کاٹ کے میرے بیٹے دے منہ وچ پا دیتی ہے اور پیارے پیغمبر فرمان دینے فَسَمَّاهُ إِبْرَاهِيمَ
حضرت ابو موسیٰ شریف بیان کرتے نے میرے بیٹے دا اللہ دے نبی نے نام رکھے آئے تے ابراہیم رکھ چھڑے آئے. سبحان اللہ. بیٹا اللہ ذوالجلال عطا فرماوے. میرے آقا نے فرمایا اللہ ذوالجلال دو نام بڑے پسند نے. سب تو پہلے نمبر تے عبداللہ تے عبد الرحمن. اگر اللہ نے بیٹا عطا فرمایا نام عبداللہ رکھ لے, اللہ نے بیٹا عطا فرمایا نام عبد الرحمن رکھ لے, اللہ نے بیٹا عطا فرمایا نام ابراہیم رکھ لے, اللہ نے بیٹا عطا فرمایا تے نام یحییٰ رکھ لے. ابراہیم نام میرے نبی نے رکھیا تے یحییٰ نام میرے رب نے رکھیا ہے. ابراہیم نام اللہ ذوالجلال دے نبی نے زمین تے رکھیا ابو موسیٰ اشعری دے بیٹے دا, تے یحییٰ نام آسمان تے رب نے اپنے نبی زکریا دے بیٹے دا رکھیا. اسی نام کس طرح دے رکھنے؟ شرکیہ نام نے, فنکاراں دے نام تے, گلوکاراں دے نام تے نام رکھے جاندے نے. اور اگر نام بندے نے رکھ لے آئے تے او دا معنی بھی اچھا ہونا چاہیے ہے. اگر نام غلط رکھیا گیا ہے تے بعد اندر تبدیل بھی کیتا جا سکتا ہے. جس طرح میرے پاک پیغمبر دے صحابی دا نام شہاب. شہاب دا معنی ہے انگارہ. کی معنی ہے؟ ہن نام دے معنی بھی ہوندے نے تے معنی بھی اچھے ہونے چاہیے نے. شہاب دا معنی انگارہ. میرے آقا علیہ السلام نے ایدہ نام تبدیل کر دیتا, چینج کر دیتا. میرے آقا علیہ السلام نے ایدہ نام رکھیا ہاشم. تے ہاشم دا میں نے سخاوت والا. پیارے پیغمبر علیہ السلام دا ایک صحابی ہے او دا نام عبد العزائے. جدو پیارے پیغمبر علیہ السلام دے کول آیا میرے آقا فرماندے نے آج دے بعد تو عبد العزا نہیں, آج دے بعد تو عبد الرحمن بن گیا ہے. پیارے پیغمبر علیہ السلام نے فرمایا ماں باپ دے ذمہ حق ہے کہ اپنی اولاد دے نام سونے رکھنے نے, شریعت دے مطابق رکھنے نے. اور پیارے پیغمبر علیہ السلام دے صحابہ تے نام رکھنے نے, پیارے پیغمبر علیہ السلام دی صحابیات تے نام رکھنے نے. سب تو پہلے نمبر تے تیرا حق اے بنیادی عقیدہ بنا لا. اولاد جدو منگنی ہے رب کولو منگنی ہے تے آپ منگنی ہے تے نیک منگنی ہے. اور دوسرے نمبر تے اللہ بیٹا عطا فرمائے تے اللہ نو ناراض نہیں کرنا, اللہ بیٹی عطا فرمائے تے آپ ناراض نہیں ہو جانا. اور تیسرا حق اے اگر اللہ نے اولاد عطا فرمائیے تے انہاں دی تربیت قرآن تے حدیث دے مطابق کرنی ہے. تربیت کنج دی کرنی. آج تربیت نہیں کیتی, بیٹا جوان ہو گیا تے دعاواں کرواندہ پھر دے دعا کرو میرا بیٹا نیک ہو جائے. میرے آنکھیں نہیں لگدا, میری گل ہی نہیں سندا, میں ایک کرنا او گو مینوں کئی سناندا ہے. اگر والدین اے ہوئی اولاد دی تربیت بچپن دے اندر قرآن تے حدیث دی مطابق کرنگے, اللہ ذوالجلال دی قسم والدین دی نافرمانی والے جراثیم ہی ختم ہو جائیں. تو اس واسطے ماں باپ دی ذمہ داری ہے. اور عقیدہ بنا لیا کرو اللہ ذوالجلال دے علاوہ کچھ بھی نہیں ہو سکتا. ہندہ او ہوئیے جو عرش والا رب چاہتا ہے. اللہ ذوالجلال دی مرضی دے بغیر ایک درخت دا پتا بھی حرکت نہیں کر سکتا. اللہ ذوالجلال دی مرضی دے بغیر پانی دا ایک قطرہ دوسری جگہ تے حرکت نہیں کر سکتا. اس واسطے تیرا عقیدہ ہونا چاہیے ہے تیاں دے وے پوت دے وے اس دی رضا, کچھ بھی نہ دے وے انہوں کون پوچھدا. اللہ ذوالجلال دی مرضی ہے, اللہ نو کوئی پوچھن والا نہیں. اللہ ذوالجلال کسے دی مرضی دے پابند نہیں. اللہ ذوالجلال نہ دین تے آوے تے اپنے نبی شعیب نو پتر نہ عطا فرماوے. اللہ
اللہ نہ دین تے آوے تے اپنے نبی حضرت لوط نو بیٹا نہ عطا فرماوے اللہ نہ دین تے آوے اپنی مرضی کرن والا ہے تے ساری عمر لوگ دعاواں کر کر کے تھک جاندے نے لیکن اللہ ذوالجلال نے نہ بیٹا تے نہ بیٹی عطا فرمایا رب العالمین جے دین تے آوے تے حضرت ابراہیم نو بڑھاپے اندر بیٹا عطا کرے جے دین تے آوے تے حضرت زکریا نو بڑھاپے دے اندر پتر عطا کر دے وے پتر عطا بھی کرے تے نام آسمان تے آپ رکھ دے وے تیاں دے وے پت دے وے اس دی رضا کچھ بھی نہ دے وے انہوں کون پوچھدا قرآن واقعات دسے کھول کھولنے سارے اختیار میرے اللہ کھولنے اوے بندیا تو رب والو ناتا توڑیا جن نے تیرا ایک ایک جوڑ جوڑیا کنے جوڑیا ہے کوئی پیر فقیر ایمانداری نال دسو تہاڈا ایک بھی جوڑ سکدا وہ اپنا نہیں جوڑ سکدا تے تیرا کیویں جوڑے گا او دے تے آپ رب العالمین نے جوڑے نے اس واسطے رب العالمین دی توحید دے بارے خالص ہو جاؤ مخلص ہو جاؤ اپنا ایمان تے عقیدہ بنا لو اور اس گل تے کٹ مر جاؤ میں اپنی زندگی دے اندر جنہ مرضی گناہگار ہو جاواں گناہ کر لواں لیکن میں اپنی زندگی دے اندر فیصلہ کر لواں مرنا قبول ہے لیکن عرش والے رب نال شرک کرنا قبول نہیں انج دا ایمان تے عقیدہ بناؤ اور رب والوں کیوں تو ناتا توڑیا جن نے تیرا ایک ایک جوڑ جوڑیا اکھاں وچ موتی جڑے گول گول نے سارے اختیار میرے اللہ کول نے آئیے ذرا غور فرمانا اولاد دی تربیت قرآن دے حدیث دے مطابق کرنی ہے حضرت ماں جی ام سلیم کہہ دو رضی اللہ تعالی عنہ حضرت ام سلیم بیان کر دیا نے اللہ نے مینوں بیٹا عطا فرمایا تے میں نام انس رکھیا کی رکھیا انس نام رکھیا میرا بیٹا حضرت انس بچپن دی عمر دے اندر اے ویکھ لو جنہ ماما نے اپنی اولاد دی تربیت کیتی ہے ایسی تربیت کیتی اللہ نے قیامت تک نمونہ بنا چھڑیا ہے حضرت انس دی والدہ بیان کر دیئے بچپن دے اندر میرا بیٹا انس ہے تے میرا خاوند جے کلمہ نہیں پڑھیا جے مسلمان نہیں ہویا تے میں اپنے بیٹے انس نو آنیا انس اپنی زبان دے وچوں پڑھ لا الہ الا اللہ اللہ دا نام لے پھر میں تینوں روٹی دیاں گی اللہ دا نام لے پھر میں تینوں پانی دیاں گی خامد بارو آیا نا آکے آندہ ام سلیم نو انج لگدا ہے جویں تو میرے بیٹے نو بے دین کر دی جا رہی ہے میرے بیٹے نو پٹھے رائے لام دی جا رہی ہے تے حضرت ام سلیم نے جدو پڑھایا تے حضرت انس توتلی زبان دے وچوں لا الہ الا اللہ پڑھ دینے آج ماں نے اپنے بیٹے دی بنیاد رکھ دیتی ہے بیس بنا دیتی ہے تے خامد نو ماں نے جواب دیتا حضرت انس دی والدہ نے میں بے دین نہیں بنا رہی میں انہوں پیارے پیغمبر دا سپاہی بنا رہی ہوں بے دین نہیں بنا رہی میں تینوں دین دار بار بنا رہی ہوں اللہ ذوالجلال دی قسم 7 سال دی عمر اندر حضرت ماں جی ام سلیم نے حضرت انس دا بازو پکڑیا تے میرے پاک پیغمبر علیہ السلام دی خدمت اندر آکے دے دیندیاں نے اللہ ذوالجلال دے نبی جی اے بیٹا میرا اے تے آج دے بعد خدمت گزار تو آڈا بن گیا ہے تربیت کیتی نا تربیت کیتی
حضرت انس نے پھر 10 سال پیارے پیغمبر علیہ السلام دی صحبت اندر گزارے نے، اور حضرت انس دی والدہ نے ایسی تربیت کیتی ہے، آج کوئی ایسا خطیب نہیں، کوئی ایسا عالم نہیں جڑا اپنی تقریر دے اندر حضرت انس دا تذکرہ نہیں کردا، حضرت انس نو یاد نہیں کردا۔ حضرت انس پیارے پیغمبر دی خدمت کر دے جا رہے نے۔ صفت انس بیان کیتی ہے، آقا دی میں سیوا 10 سال کیتی ہے۔ صفت انس بیان کیتی ہے، آقا دی میں سیوا 10 سال کیتی ہے۔ آقا سوہنے شفقت کمال کیتی ہے، آقا سوہنے شفقت کمال کیتی ہے۔ کدی مینوں جھڑکے دبایا ہی نہیں، آقا جے مدنی جے جگ وچ آیا ہی نہیں۔ میرے اور تواڈے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم والدین دی تربیت، والدین نو چاہیے کہ اولاد دی تربیت قرآن تے حدیث دے مطابق، اور قرآن تے حدیث دے مطابق تربیت ہوئے گی نا، اللہ ذوالجلال دی قسم میں اے ہوئی تیرے بیٹے تیریاں بیٹیاں تیرے واسطے صدقہ جاریہ بن جان گیاں۔ آئیے ذرا غور فرمانا، اپنی اولاد نو میرے آقا علیہ السلام نے فرمایا اپنی اولاد نو اللہ ذوالجلال دے سامنے کھڑیا ہون دے آداب سکھلانے نے، اور اپنی اولاد نو قرآن پڑھانا ہے، ناظرہ قرآن پڑھانا ہے۔ اور میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا جدو تواڈی اولاد قرآن پڑھے گی تواڈے واسطے صدقہ جاریہ بن جائے گی۔ اے ویکھ لے اللہ ذوالجلال دی قسم ہے جنہ قرآن نو پڑھیا۔ امام شافعی رحمت اللہ علیہ 9 سال دی عمر رب دے قرآن دے حافظ بن گئے نے۔ شاہ ولی اللہ محدث دہلوی رحمت اللہ علیہ 7 سال دی عمر رب دے قرآن دے حافظ بن گئے نے۔ حضرت عبداللہ ابن عباس 12 سال دی عمر اور مفسر قرآن بن گئے نے۔ علامہ احسان الہی ظہیر شہید رحمت اللہ علیہ 9 سال دی عمر رب دے قرآن دے حافظ بن گئے نے۔ حضرت عمر بن سلمہ رضی اللہ تعالیٰ عنہ 6 سال دی عمر اپنے محلے دی مسجد دے امام بن گئے نے۔ پھر میں نو آج دے اس جمعے دے اندر کہہ لیں دے 12 سال دا تیرا بیٹا ہے تے انہوں ایت الکرسی یاد نہیں، 12 سال دا تیرا بیٹا ہے انہوں قل ہو اللہ بھی پڑھنی نہیں ہوندی، حتیٰ کہ بیٹے نو چھاڑ کے بعض اوقات باپ نو بھی نہیں آؤندی۔ انجی ہے نا، بیٹے نو چھاڑ دیو باپ نو آپ نہیں آؤندی۔ اے ویکھ لو چھوٹی چھوٹی عمر دے اندر قرآن دے حافظ بن گئے نے، جنہ دیا ماما نے تربیت کیتی ہے قرآن دے حدیث دے مطابق۔ آج ملک پاکستان دے اندر ساڈا معاشرہ اس چیز دا شکار ہے، لو جی میرا بیٹا میرے آنکھیں نہیں لگدا، میری بیٹی میری آنکھیں نہیں لگدی۔ سونیا جدو تربیت کرن دا ٹائم سی، جدو اونا دی بنیاد رکھنی سی، اودو تو دھیان نہ دیتا، اودو تو سوچیا نہ کہ میں اپنی اولاد دی تربیت قرآن دے مطابق پیارے پیغمبر علیہ السلام دے فرمان دے مطابق کر جاواں، اے میرے واسطے صدقہ جاریہ بن جائے، میرے واسطے بعد اندر ہاتھ چوکے دعاواں کرن بن جائے۔ آج ایسی اولاد ہے اللہ ذوالجلال دی قسم سکول دے اندر، کالج دے اندر، یونیورسٹی دے اندر طالب علم پڑھن واسطے جا رہے ہیں، لیکن انہوں قرآن پڑھنا نہیں آؤندا اور قرآن دا ترجمہ نہیں آؤندا۔ انہیں ایم اے کر لیا، بی اے کر لیا، ایف ایس سی کر لئیے، ساریاں سندہ کھول لے، لیکن قرآن نہیں پڑھیا۔ آج والدہ فوت ہو گئی ہے، انہیں جو نہیں
کہ میں اپنی امی دا جنازہ پڑھا دیواں اپنی امی واسطے دعائے مغفرت کر دیواں میں اگ لا کے ساڑ دیواں تیریاں ایسیاں ڈگریاں نو جڑی تینوں اے نہیں سکھا سکی امی فوت ہو جائے تے اودے واسطے دعا کی کرنی ہے ابو فوت ہو جائے تے اودے واسطے رب العالمین دے سامنے التجاواں کی کرنیاں نے ہاتھ کی چکنے نے تیری کالج تے یونیورسٹی دا تینوں کی فائدہ آیا جنہیں تینوں اے نہ سکھایا کہ مسجد دے اندر جا کے نماز پڑھنی ہے اور نماز دے اندر سورت اخلاص دیاں تلاوتاں کرنیاں نے الحمدللہ پڑھنا ہے اللہ ذوالجلال دی قسم ہے جدو اولاد دی تربیت دین تو ہٹ کے کریں گا اے اولاد تیرے واسطے برائی دا سبب بنے گی تیرے واسطے برے کام کرنے والی بن جائے گی آج عہد کر لو کہ اسی اپنی اولاد دی تربیت کرنی ہے تے رب دے قرآن دے مطابق یا نبی دے فرمان دے مطابق کس قدر خوفناک واقعہ چودھری فہد صاحب ساڑھے پینڈ دا واقعہ ہے بیٹا بڑا پڑھیا بڑی تعلیم ہے شاید کہ وہ کول زندگی دے اندر ایک ایک ڈگری موجود ہوئے سند موجود ہوئے باپ فوت ہو گیا نا میت سامنے پئی ہے جنازہ ہویا پیچھے جنازہ پڑھ رہا ہے تے جنازے تو بعد میں انہوں پوچھیا تو بڑی تعلیم حاصل کیتی ہے جا اپنے باپ نو اللہ ذوالجلال دے حوالے کر دیتا ہے آخری ملاقات اپنے باپ نل کر لئیے تے آج تے راج راج کے دعاواں کر کر کے اپنے ابو نو الوداع کر دیتا ہے اللہ ذوالجلال دی قسم ہے سوچن تے سمجھن والی بات ہے کہہ لگا کاری صاحب میں کڈا بدبخت ہاں میں تے نماز جنازہ دی ایک دعا بھی نہیں پڑھ سکیا میں تے گونگا بن کے اپنے ابو دے جنازے وچ کھڑے آ رہا کر لو مخالفت مدرسیاں دی کر لو مخالفت علماء تے کاریاں دی کر لو مخالفت دینی اداریاں دی آج ساڑی حکومت بھی ایسے پاسے لگ گئی ہے کہ کسی نہ کسی طریقے مدرسے بند ہونے چاہی دینے مدرسیاں دے اندر دہشت گردی پھیل دیئے اے مدرسے دے طالب علم برے کام کر دینے سونیاں تینوں اے جدو ٹور دے زمین تینے آسمان دے فرشتے تھلے پر بچھا دین دینے کڈا خوفناک واقعہ ہے کہ میں ایک دعا بھی ابو دے جنازے اندر نہیں پڑھ سکیا کی کرا میں تیری ایف ایسی نو کی کرا میں تیری ڈگری نو کی کرا میں تیری یونیورسٹی نو کی کرا میں تیرے کالج نو تو اپنی زندگی اندر اے نہ سکھیا کہ میری امی دی میت سامنے پئی ہے تے میں کہہ دیواں اللہم اغفر لہا ورحمہا وافیہا وافو عنہا واکرم نزلہا ووسع مدخلہا اے دعاواں یاد کر لو تو اینا بھی نہ سکھ سکیا کہ میرے والدین فوت ہو گئے نے میں انہاں واسطے دعا کر دیواں ربنا اغفر لی ولی والدیا وللمؤمنین یوم یقوم الحساب اللہ ذوالجلال دی قسم میں آج ٹائم ہے آج وقت ہے کہ اپنی اولاد نو دین والے پاسے لگاؤ اور اپنی اولاد دی ایسی تربیت کر جاؤ تو قبر دے اندر بھی پہنچ جائیں تے اللہ ذوالجلال قبر دے اندر ایدی وجہ تو تینوں اجر عظیم عطا کر دے جائے حالانکہ جدو بندہ فوت ہو جاندہ ہے او دے اعمال دا سلسلہ بند کر دیتا جاندہ ہے پیارے پیغمبر علیہ السلام نے فرمایا نیک بیٹا نیک بیٹی چھاڑ کے گیا ہے انہیں بیٹے نے نماز پڑھی ہے ازان پڑھی ہے روزہ رکھے ہے اللہ ذوالجلال نے قبر دے اندر ماں پیانو اجر عظیم عطا کر دیتا ہے آئیے ذرا غور فرمانا اگلا حق کیے اگر تیرا بیٹا تیری بیٹی جوان ہے پھر تو دیر نہیں کرنی پیارے پیغمبر علیہ السلام نے فرمایا اپنے بیٹے دی اپنی بیٹی دی شادی جلدی کر دینی ہے اس نظریے تے نہیں رہنا میری بیٹی ایم فل کرے گی تے میں بعد اندر نکاح کرانگا سونیا برائی تو بچنا چاہنا ہے تے تیری اولاد جوانے ہو دا نکاح کر دے میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا لالچ نہیں کرنا چاہیے میرا بیٹا سندہ حاصل کر لوے ڈگریاں بنا
بنا لوے اس تو بعد میں دا نکاح کر دیواں گا۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام تشریف فرمانے ایک صحابی آکے آندا اللہ دے نبی جی میں شادی دے قابل ہو گیا مینوں کو رشتہ ہی تلاش کر دے وہ۔ میرے آقا علیہ السلام نے فرمایا ایک چودھری باغ دا مالک ہے انہیں اپنی بیٹی دا رشتہ کرنا ہے او دے کول ٹر جا۔ اے چودھری دے گھر دے اندر جا کے دروازے تے دستک دیندا ہے آواز دیتی جاندی ہے کون ہے؟ کہن لگا مینوں آمنہ دے لال نے تواڈی بیٹی دے رشتے واسطے بھیجے آئے۔ ہن غور کریا جے ذرا آج عمرہ لنگ گئیاں نے بڈھے ہو گئے نے لیکن والدین نکاح کرن واسطے تیار نہیں اور اللہ ذوالجلال دی قسم ہے اس وجہ تو زنا عام ہے۔ جدو اسی نکاح نو آسان کرانگے زنا مشکل ہو جائے گا۔ آج نکاح مشکل ہے تے زنا بالکل آسان ہے۔ نظریہ یہ کہ بیٹا کوئی کمائی کرے گا اچھی جاب تے لگے گا تے نکاح بعد اندر کرانگے۔ میرے آقا علیہ السلام نے فوراں بھیج دیتا۔ چودھری صاحب تے گھر دے اندر موجود کو نہیں باغ دے اندر گئے نے تے پیارے پیغمبر علیہ السلام دا صحابی ہوتے کھڑا ہے واپس آئے نا تے چودھری صاحب دی بیوی نو کہہ دیتا ہے پیغام دے دیتا ہے تے جدو خامد گھر دے اندر آیا تے آکے آندا ہے اپنی بیوی نو پوچھ دے کی مسئلہ ہے کہن لگی اصل دے اندر گل ہے آپ بیٹی دے رشتے واسطے آیا تعجب اس گل دے آیا بھی تے آیا بھی بالکل کل آئے اے ویکھ لو پیارے پیغمبر علیہ السلام دا طریقہ ہن آپس دے اندر میاں بیوی مشورہ کرن لگ پینے انہوں رشتہ دینا چاہیے یا رشتے دا انکار کرنا چاہیے جے رشتے دی ہاں کرنے پھر اپنی بیٹی وال وینے جے نہ کرنے پھر پیارے پیغمبر دے مکھڑے وال وینے غور کریا جے ذرا بالآخر مشورہ کیتا گیا مشورہ کرن تو بعد طے ہویا کہ سانو ذرا ٹائم دیتا جائے سوچن دا موقع دیتا جائے جس بیٹی دا نکاح ہونا انہیں آواز سنی تے اندروں باہر آئی کہن لگی اماں جی کی گلاں کر رہے ہو ابو دے نال تے ماں دیئے بیٹا اصل دے اندر گل لیا تیرے نکاح واسطے پیارے پیغمبر علیہ السلام نے رشتہ بھیجے آئے اللہ ذوالجلال دی قسم کانے دیا باسیا اے نہ کسے یونیورسٹی دی فارغے نہ کسے کالج دی فارغے نہ کسے سکول دی تعلیم یافتہ ہے اس عورت نے یا قرآن پڑھے آئے یا پیارے پیغمبر دا فرمان پڑھے آئے تے جواب کیے کہن لگی اماں جان تسی آپس دے اندر مشورہ کر رہے ہو اے نہ ویکھو آیا کونے اے ویکھو اینو کلن والا کونے تربیت کیتی سی نا ماں باپ نے قرآن پڑھایا سی حدیث پڑھائی سی آج کالج یونیورسٹی دے اندر نکاح نہیں کر دے کہ بچہ جوان ہوئے گا پتہ ادو لگ دے کہ سند بعد اندر آئیے تے بیٹے نے رشتے دا انتخاب پہلو ہی کر لے آئے نہ ماں نو پتہ ہے تے نہ باپ نو پتہ ہے رزلٹ پھر اے ہی نکلتا ہے لیکن اللہ ذوالجلال دی قسم اولاد جوانے پھر تیرا حق بنتا ہے کہ جلدی نال مناسب رشتہ وے کے نہ دا نکاح کر دے اور بیٹی نے جڑا جواب دیتا ہے بیٹی آندی ہے اے نہ ویکھو آن والا کون کلن والے نو ویکھو اور اللہ ذوالجلال دی قسم ایسا جواب دیتا ہے بیٹی نے ایسا جواب دیتا ہے کہن لگی اماں جان اصل دے اندر گالیا رنگ نہیں ویکھنا حسن نہیں ویکھنا اسی ویکھنا ہے تے صرف آمنہ دے لال دے فرمانو ویکھنا ہے آمنہ دے لال علیہ السلام دے فرمان دی پیروی کرنی ہے نکاح ہو گیا اور اللہ ذوالجلال نے اس جوڑے دے اندر برکت فرمائی پیارے پیغمبر علیہ السلام نے برکت دی دعا کر دیتی ہے ویغ لبو کڈا آسان نکاح شادی ہو گئی ہے صحابی دی اور اگلا حق ہے پیارے پیغمبر علیہ السلام نے فرمایا اگر اللہ ذوالجلال نے اولاد عطا فرمائیے تے اپنی وراثت نو تقسیم کرنا ہے تے برابر دا تقسیم کرنا ہے
اج ملک پاکستان دے اندر معاشرہ اس قدر خراب ہے کہ ایک باپ بیٹے دے نال بڑی محبت کردا ہے، پیار کردا ہے، اندی کوشش یہ ہوندی ہے کہ اے میرا بیٹا مینوں پیارا ہے، میں اپنی ساری وراثت اے دے نال آ دیا۔ میرے آقا علیہ السلام دے صحابی حضرت نعمان بن بشیر رضی اللہ تعالی عنہ بیان کر دینے، اللہ ذوالجلال دے نبی دے کول میرا باپ مینوں لے گیا اور میں اپنے باپ نال پیار کرنا تے میرا باپ میرے نال پیار کردا ہے۔ ہن پیارے پیغمبر علیہ السلام نو جا کے میرے باپ آندے نے، اللہ دے نبی جی ہے میرا بیٹا نعمان ہے، میں اپنی زمین دا حصہ اے دے نام لگانا چاہنا وا، میں اپنی وراثت نو دینا چاہنا وا۔ میرے آقا فرماندے نے کیا تیرے بیٹے اور موجود نے؟ ہاں ہاں اللہ دے نبی جی میرے بیٹے موجود نے، لیکن میرا بیٹا نعمان مینوں بڑا پیارا ہے، میں بڑی محبت کرنا وا۔ اس واسطے میرے آقا علیہ السلام نے فرمایا تو ظلم کر رہا ہے تے ظلم دی گواہی میرے کولوں لین واسطے آ گیا ہے۔ آقا فرماندے نے اپنی ساری وراثت اپنے سارے پتران دے نال آ، برابر برابر دی تقسیم کرے گا، پھر میں گواہی دیاں گا، گواہ بنا گا۔ ہن تینوں تیرا بیٹا نعمان پیارا ہے، آج بھی گھر دے اندر اگر کوئی بیٹا پیارا ہوئے تے وراثت اونوں دتی جاندی ہے، جائیداد دے نام لگا دتی جاندی ہے۔ میرے آقا علیہ السلام نے فرمایا اگر بندہ اپنی اولاد دے درمیان انصاف نہ کر سکیا، نیکیاں کر کر کے تھک جائے، نیکیاں کر کر کے مر جائے، کل قیامت والے دن اللہ ذوالجلال اس بندے نو نیکی دا کوئی صلہ نہیں عطا کرنگے۔ کل قیامت والے دن اس بندے دا گریبان ہوئے گا تے اے دے بیٹیاں دا ہاتھ ہوئے گا۔ آج دنیا تے رہ کے برابر دا انصاف کرنا ہے اور اپنی اولاد دے حقوق اس طرح ادا کرنے نے جویں قرآن نے حدیث نے اللہ ذوالجلال دی قسم پیارے پیغمبر دی شریعت نے بیان کیتے نے۔ اور آج وعدہ کرو کہ اللہ ذوالجلال نے جنی اولاد عطا فرمائی اسی اپنی اولاد دے وچوں ایک بیٹے نو یا ایک بیٹی نو قرآن دا حافظ بناواں گے۔ وعدہ کرو ہمیں کردہ ساتھی ماشاءاللہ۔ اللہ تعالیٰ جزائے خیر عطا فرمائے، نیکی دے اندر سبقت لیا کرو۔ اگر تو چاہتا ہے قبر دے اندر تینوں اجر ملے تے اپنی اولاد دی تربیت انج کر لے، اور قرآن پڑھن کی اجر کی ملے گا اور کی فضیلت ہے۔ واشان نبی سلطان دیاں تم پہ گئیاں جگ تے آندیاں، او قسمت والیاں ماوانے لوگو پتر جنان دے کاری نے، او باپ مقدرہ والے نے بچے پڑھ دے جنان دے بخاری نے، پر رکھ دے فرشتے پیران تھلے اے عظمتانے قرآن دیاں، واشان نبی سلطان دیاں، واشان نبی سلطان دیاں، کاری قرآن دے مپیانو رب سونے دے تاج پہنائے گا۔ اس واسطے اپنی اولاد نو حافظ قرآن بنا جا۔ اللہ بیٹا دیتا تے دین واسطے وقف کر دے، اللہ نے بیٹی عطا فرمائی تے دین واسطے وقف کر دے۔ کاری قرآن دے ماپیانو رب سونے دے تاج پہنائے گا، پھر منبر نورانی اچیاں تے رب عزتاں نال بٹھائے گا، رب عزتاں انہاں نو دیندا اے جو قدراں کرن قرآن دیاں، واشان نبی سلطان دیاں تم پہ گئیاں جگ تے آندیاں۔ اللہ ذوالجلال اپنے قرآن دے اندر اعلان فرما رہے نے، ربنا حب لنا من
أزواجنا وذرياتنا قرة أعين واجعلنا للمتقين إماما